خائص زمن د دیوبند ثانی حقانی دے خائص زمن د دیوبند ثانی حقانی دے بندے دے اسی شیخ صاحب ادریس تا 400 دے بندے دے اسی شیخ صاحب ادریس تا 400 دے محدث کبیر دے او بدرس کیے کمال دے دانور میں دانڑے پا افق پورتا بے مثال دے تیری دا جہالت سیری عرضے کی بل مشال دے کراچی شی دورا یا دا اختر دا میاش لال دے دے دور امام دا احادیث قال و حال دے دے دور پشیوخ کے بے مثل شان لال دے دے دور پشیوخ کے بے مثل شان لال دے رام بیل دیکھ چامبیل رام بیل دیکھ چامبیل کرے خان گل تبابو نے دے بندے دے اسی شیخ صاحب ادریس تا 400 دے بندے دے اسی شیخ صاحب ادریس تا 400 دے خائص زمن د دیوبند ثانی حقانی دے بندے دے اسی شیخ صاحب ادریس تا 400 دے بندے دے اسی شیخ صاحب ادریس تا 400 دے